سبحان اللہ میاں صاحب فرماندے نے اے چٹھی چادر ببلا والی آنکھو سبحان اللہ اے چٹھی چادر ببلا والی داغ نلاوی جڑے سبحان اللہ تاڑی دھلی ہو گئی اے چٹھی چادر ببلا والی داغ نلاوی جڑے تے حشر دیارے پھر نہ آکھیں کہ ایک ہی میرے نل بڑے اے جڑا اسی آندے نا فلانا بندہ اے بچے بہ جاؤ پتر بہ وجہ جڑا اسی آندے نا کہ فلانا بندہ بہت پیڑا تے اسی بہت چنگے ہاں او دا ترجمہ حاجی صاحب میاں صاحب کیتا میاں صاحب فرماندے نے اوے مکھن دودھ دے اندر ہوندا سبحان اللہ مکھن ہونا دودھ ویچیے پر نظر نہیں آنا دودھ جاگ لینی پینی ہے پھر اسا لڑکڑا پہنا وے لسی بننی ہے پھر اتے مکھن چڑھنا اے میاں صاحب فرماندے نے اوے لوگو مکھن دودھ دے اندر ہوندا نظر کسے نو نہ آوے اوے مکھن دودھ دے اندر ہوندا نظر کسے نو نہ آوے اونو ہر شے نظری آوے اے جڑا اندر جھاتی پاوے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدر جشن میلاد مصطفیٰ تے میاں صاحب فرماندے نے ہوئے پورے بندے نو یہ جو میں رکا تو سا گج بج کیا کو سبحان اللہ میاں صاحب فرماندے نے پورے بندے نو میں ڈھونڈن چلیاں تے پورا نہ لبیا کوئی برے بندے نو میں ڈھونڈن چلیاں تے پورا نہ لبیا کوئی چند میں اندر چھاتی مارے تے میں تھی برا نہ کوئی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ تاجدار ختم نبوت زندہ باد شیر میں پڑھن لگا کھڑی دے شہنشاہ دا تے میں نے اتنی امید ہے کہ اگر تسا اٹھ کے بھی داد دیاں تے پھر بھی تھوڑی ہے میاں صاحب نے اتنا پیارا شیر لکھیا سفیر بھائی اپنی شان میں آج تے پیر ان پڑھ ہوئے جیل ہوئے بے نماز ہوئے آج ساڑی بدبختی ہے میلاد مناندے ہیں نماز تو دور ہوں نہیں میرے دوستو نماز فرض ہے نہیں آج پیر جڑا میرے نبی دی شریعت دا باغی یہ دعویٰ کرتا ہے میں سب تو بڑا ولی ہوں جنہوں پہلا کلمہ بھی نہ آوے آندہ ہے سب تو بڑا ولی میں ہوں آپ کھڑی دا بادشاہ کی آندہ ہے اپنے آپ کا مخاطب کر کے میاں صاحب کی لکھیا آخری شیر میاں صاحب فرماندے میں والوں کو اے محمد ہائے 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 اے محمد ٹھگ محمد اپنے آپ کو کہندے نے محمد ٹھگ محمد اے محمد ٹھگ محمد اے محمد چورے ہوئے جس دا لوکی کلمہ پڑھ دے او محمد ہو ہوئے جس دا لوکی کلمہ پڑھ دے او محمد ہو ایڈی وڈی شان دا مالک میاں محمد بخش رومی کشمیر تے آندے نے اے محمد ٹھگ محمد اے محمد چورے جس دا لوکی کلمہ پڑھ دے او محمد اگے ممتاز قادری شہید رحمت اللہ علیہ جنہ حضور دی ناموس تے اپنی جان دے دیتی غازی علم الدین شہید غازی عامر چیمہ شہید
اور میرے بھائیو جنہاں نے بھی کافراں دے سامنے کھلو کے انہاں دسیا سی نبی دے عاشقاں انہاں دے بارے میاں صاحب شعر لکھیا سنو تے گل ختم میاں صاحب فرماندے نے اوے کچا رنگ ہائے ہائے کچا رنگ للاری والا لہنگا چڑھدا رہندا اوے کچا رنگ للاری والا لہنگا چڑھدا رہندا تے عشق تیرے دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا نعرے تکبیر اللہ اکبر نعرے رسالت یا رسول اللہ نعرے حیدر یا علی جشن میلاد مصطفیٰ زندہ باد نعرے ختم نبوت زندہ باد زندہ باد حضرات محترم ٹائم تے میرا پورا ہو گیا لیکن میرے نال انتہائی پیار کرن والے حاجی بشیر صاحب دے بھی ہے ماموزاد بھائی نے